ہو کے فرمان لگے منو دی قبر دے لے جاؤ حضرت عمر فاروق دی قبر دے آئے نالے روندے نالے قرآن دی ایک آیت پڑھی فرمان دے ولی من خاف مقام ربی جنتان اللہ فرمان دے پڑھیا نماز پڑھ ایک جنت دے مانگا روزہ رکھ ایک جنت دے مانگا زکاة دے ایک جنت دے مانگا عمل صالح کر ایک جنت دے مانگا ولی من خاف مقام ربی جنتان اللہ فرماتا ہے میرے کلوں ڈر جا میں دو جنتاں دے مانگا عمر فاروق نے جدو ایک قرآن دی آیت پڑھی اس نوجوان دی قبر جو آواز آئی عمر فاروق میرے رب نے وعدہ پورا کیتا ہے انہیں میں دو ہی جنتاں دی دیا کون ہے دیوالی صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن صحابہ کے بار دن الجارے ترستے دے اندر ایک بکری دا بچہ مردہ حالت ہے ادھے کن کٹے ہوئے رسول کریم علیہ السلام اس بکری دے مردہ بچے دے قریب کھلوگے تے حضور نے فرمایا صحابہ کوئی ہے جڑا اس مردہ بکری دے بچے نو خرید لوے عرض کی یا رسول اللہ زندہ بھی ہوندہ تے کوئی نہ خریدہ فرما کیوں عرض کی سونیا یہ کن کٹے ہوئے نے یہ عیب دارے یہ قربانی واسطے بھی جائز نہیں کیونکہ یہ کن کٹے نے کون خریدے گا تو یا رسول اللہ یہ تے ہے ہی مردہ جڑا انہوں خرید لوے تو بڑا بے وقوف انسان ہے نبی کریم علیہ السلام نے اس ویلے ارشاد فرمایا صحابہ میرے رب دی قدرت دی نگاہ دے اندر اس پوری کائنات دنیا دی حقیقت اس بکری دے مردہ بچے جتنی بھی نہیں فرمائے جڑا پھر دنیا نو خرید لوے انہیں سامنن قلیلہ بڑے گھاٹے دا سودا کر لیا جڑا آخرت دے بدلے سے دنیا نو خرید لوے تے اس دنیا دے لہو و لاب دے اندر مشغول ہو کے اپنی آخرت نو بھول جاوے تے اپنے رب نو بھول جاوے گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید اندر اس دنیا دی حقیقت نو اللہ نے واضح فرما دیتا ارشاد فرمایا وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ جن نے دنیا بنائی وہ آپ کہہ رہے ہیں کہ یہ دنیا صرف ایک کھیلتے تماشا ہے وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ تیری آخرتی زندگی ہی اصل زندگی ہے اسی اپنی اولاد نو اپنے بچے نو پیسہ لگا کے بار سعودی عرب امریکہ یورپ بھیجنے کہ اتھے کمائی کرو تے پردیس ہی چو کمائی کر کے تے اپنے دیس ہی چو بھیجو تاکہ اتھے تو ہاڑے گھر والے تو تسی اپنا وقت اچھا گزارو بچے نو پیسے لگا کے یورپ امریکہ یا کسی بھی جگہ بھیج دیتا جائے تو وہ اتھے جا کے سو جائے تو ستا ہی روے وقت ضائع کر کے آ جائے تے باپ لوگوں نے کہتا ہے یہ پیسہ بھی ضائع کر کے آیا تے وقت بھی ضائع کر کے آ گیا ہے کیوں یہ پردیس کمائی کرن گیا سی پر کمائی نہیں کی تھی یہ اتھے سو کے آ گئے تے وقت ضائع کر کے آ گئے فیصلہ بات نوجوانوں آج دی دنیا چو میں تو تسی بیٹھے ہیں نا اس ساڑھا دیس نہیں دیس ساڑھا کوئی ہو رہے ایسا اتھے جانا ہے اتھے پردیس آیا کمائی کرنا واسطے تے کمائی کرنا آیا عملان دی تے جے اتھے سو کے ٹر گیا تے اتھے وقت ضائع کر کے ٹر گیا پھر اپنے دیس جدو پلٹ کے جانا ہے نا پھر اتھے دی زندگی مشکل ہو جانی ہے اتھے تے آئیسان کے کمائی کر کے اتھے بھیجیے تاکہ اتھو دی زندگی آسان ہو جاوے اس سے مضمون قرآن اس آیت اللہ نے بیان فرمایا ارشاد فرمایا وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ پیر باہو نے فرمایا اسی پردیسی ساڑا وطن دوراڈا دم دم غم سوایا ہو اسی پردیسیاں ساڑا وطن دوراڈا ہے اپنے وطن واپس جانا ہے اور بڑی دور ہے سفر بھی بڑا دور دے اتھو کچھ کمائی کر کے لے جاؤں گے تے اپنے دیس سے آسان زندگی گزاریں گے میرا دل کردہ میں جتنی باتاں کیتیاں اساریہ میں حضرت پیر باہود کلام جو پیش کرا یہ آنکھوں سبحان اللہ تے پڑھا پیر باہودہ کلام پاندے سلطان نے فرمایا عدیلہ اس دنیا یوتے پوری دنیا تارا جنہ راما لکھ دے خرچ نہ کیتی او لین غضب دیا مارا کھولو اے پتر کو
सुहावे ए पठ दुनिया बकारा पूज न तर्क दुनिया दी एक बाहो ओ यो लहसन बाग बहारा परवरदिगार इरशाद फरमाया वमा हाज़िहिल हयातुद दुनिया इल्ला लहवुन व लइब व इन्नद दारल आखिरत लहियल हयवान लौ कानू यअलमून। बार बार अल्लाह कुरान जिस मज़मून बयान फरमा रहा, किधरे फरमाया कुल्लु मन अलैहा फ़ान व यबका वजहु रब्बिका दुल जलाली वल इकराम, किधरे फरमाया कुल्लु शैइन हालिकुन इल्ला वजहा, किधरे फरमाया कुल्लु नफ्सिन ज़ाइक़तुल मौत। बार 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 अल्लाह फरमा दे कि बंदिया इत्थों जाना ही जाना है, ये फानी होना ही होना है, ये कायनात फना होनी होनी है, ते या अल्लाह बाकी की रहना है। फरमाया व यबका वजहु रब्बिका दुल जलाली वल इकराम, फरमाया तेरे रब दी चाहो जलाल बाकी रह जाएगा, ओदी इज्जत बाकी रह जाएगी, एक तेरा रब बाकी रहेगा। ते या अल्लाह जे कदे मेरा भी दिल करे मैं भी बाकी रवां, फरमाया कुलिया एदा भी रखे है या अल्लाह ओ की, फरमाया मन आमिला सालिहम मिन ज़करिन औ उनसा फहुव मुमिनुन फलनुहयिन्नहु हयातन तय्यबा। अल्लाह फरमाता है ये बात पक्की होगी कि तू फना होना मैं बाकी रहना है। या अल्लाह जे मैं भी बाकी रहना चाहां, फरमाया यारी बाकी ना ला ले, मरण तेनू भी नहीं दे, जदों रहना जो रब ने बाकी है। अब मैं तुहानू गल सुनाई देवां, मेरे सिलसिला आलिया नक्शबंदिया दे अजीम पेशवा, मैं चुके मुजद्दिदिया नक्शबंदिया इस वास्ते हजरत इमाम रब्बानी खुतबे रब्बानी कंदील नूरानी हजरत शेख अहमद सरहंदी हजरत सैयदना मुजद्दिद अलिफ सानी रज़ियल्लाहु तआला अन्हु साडे मुजद्दिद पाक दे मुर्शिद कामिल जिन्हां दा नाम सी हजरत ख्वाजा मुहम्मद बाकी बिल्ला सरकार रहमतुल्लाह अलैह। आप दे मुरीद ने पूछा हुजूर तुहाडा नाम बाकी बिल्ला है, ये बाकी किनू कहंदे ने ते फानी किनू कहंदे ने? आपने फरमाया जेड़ा मेरा जनाजा पढ़ान आवे ओदे कोल पुछ लवी, ते नाल फरमाया मेरा जनाजा कोई ना पढ़ावे कोई आवेगा पढ़ाने वाला। जदों ख्वाजा साहब दे जनाजे दीयां कितारां दुरुस्त होईयां ते लोग इंतजार कर रहे कोई आवे ते जनाजा पढ़ावे। एक सवारी ते सवार नकाब पोश आया, उन्हें मुसल्ले ते खलो के जनाजा पढ़ाया ते सवारी ते बैठ के टुर पिया। नौजवान उस मुरीद ने जाके कदम पकड़ के अर्ज की बाबा जी जांदी बारी दस जाया आज फानी किनू आखदे ने बाकी किनू आखदे ने। उन्हें अपने चेहरे तो नकाब हटाया, मुरीद वे के हैरान रह गया। किदा जनाजा पढ़िया वो भी बाकी बिल्ला, किदा जनाजा पढ़ाया वो भी बाकी बिल्ला। फरमाया समझ नहीं आई ते सुन ले, फानी आओ पे आई बाकी आ पे आ जांदा। बाकी ना लग जाए, यारी बाकी ना लग जाए। भैया बका वजहु रब्बिका ज़ुल जलाली वल इकराम। नहीं ते दाता साहब बाबा फरीद चूरा शरीफ अलीपुर शरीफ जाके देख ले, नाम फकीर तिना दा बाहू कबर जिना दी जीवे हो, कबर जिना दी जीवे हो। फिर वो कबरां च टुर गए, कई दुनिया ते टुरदे फिरदे मुर्दे ते कई कबरां च भी जुंदे। मैं गल वड्डी कर गया, कई टुरदे फिरदे ही मुर्दे, कई कबरां च भी जूंदे। पर कौन? नाम फकीर तिना दा बाहू कबर जिना दी जीवे हो। ओ जिना दी यारी बाकी ना लग जाए, जिना दी यारी दुनिया बनाने वाले रब ना लग जाए, ओ नहीं मरदे। ला यमूतून वलाकिन यंतकिलून मिन दारिल फना इला दारिल बका। कौन कहता है कि मोमिन मर गए? कैद से छूटे वो अपने घर गए। ओ मरदे ने, ओ मरदे नहीं, ओ ते बस मुंतकिल होंदे ने, एक घर छोड़ के दूसरे घर चले जाते ने। हजरत पीर मेहर अली शाह साहब गोलड़े दा ताजदार, चिश्तियां दा इमाम हजरत पीर सैयद मेहर अली शाह साहब गोलड़वी चिश्ती निजामी सियालवी रहमतुल्लाह अलैह फजर दी नमाज पढ़ के ना ते गोलड़ा शरीफ दे रेलवे स्टेशन ते तस्बीह पढ़दे जा रहे। अंग्रेज दा दौरे हुकूमत ते अंग्रेज शिकार करन वास्ते बंदूक लेके निकलिया।
انگریز نے پہلی بار تسبیح دیکھی تے تسبیح پکڑ کے کہنے لگا بابا جی ایک ہی ہے. آپ دی بندوق والے اشارہ کر کے فرمان لگے ایک ہی ہے. انگریز کہنے لگا بابا جی یہ میرا ہتھیار ہے. تے پیر مہر علی شاہ صاحب تسبیح وکھا کے فرمان لگے یہ میرا ہتھیار ہے. انہیں آگے بابا جی نکی جی تسبیح دینا کی کر دیو. آپ دی بندوق والے اشارہ کر کے فرمان لگے تسی یہ دینا کی کر دیو. کہنے لگا بابا میں تینوں کر کے دکھا دینا. سامنے درخت پرندہ پہ چہچہاوے. نوجوانوں انگریز نے نشانہ لے کے گولی چلا دی تھی. گولی جا کے پرندہ دے سینے سے لگ گئی. پرندہ پھڑ پھڑا کے زمین تے ڈگ کے مر گیا. انگریز کہنے لگا بابا جی میں دے نال ایک کرنا ماں. آپ تسبیح پڑھتے پڑھتے مردہ پرندے تے کھول گئے. پرندے نو تسبیح لگائی. پرندہ اڑ کے جا کے درخت بہ گیا. فرمایا میں دے نال ایک کرنا. یاری باقی نہ لگ جاوے. جنہ دی یاری مالک نہ لگ جائے وہ مردے نہیں وہ پھر ٹھوکر مار کے مردے زندہ کری جاندے ہیں. جنہ دی یاری باقی نہ لگ جائے. من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن ہووے مومن وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا. اللہ فرماتا سی انہیں ایک پاک زندگی دے دینے ایک پاک زندگی عطا کر دینے. مرن تو بعد بھی انہوں ایک پاک زندگی عطا کر دینے. پر کنوں جدی یاری مالک نہ لگ جائے. میری ملت نوجوانوں بھئی انہوں نے جلدی جلدی فارغ تسی ادھر آجو تسی تھوڑا جب پیچھے انہوں نے پیچھے سارے ڈسٹرب ہو گئے کیمرے والے بھی ایتھے آجو ایتھے میرے کول آجو تھوڑا جگہ بناؤ ایتھے. میری ملت نوجوانوں رب کسی چیز دا اینا انتظار نہیں کردہ جنہ ایک نوجوان دی توبہ دا انتظار کردہ ہے. در جبانی توبہ کردن شیر وائے پیمبری وقت پیری گرگ ظالم میں شود پرہیزگار. جبانی چا توبہ کرنا ان نبیان دا شیر ہے. ان نبیان دا کام جبانی چا توبہ کرنا. اللہ دے نبی حضرت شعیب علیہ السلام اتنا روندے سن کہ آپ دی اکھاں دی بینائی چلی گئی. حضرت موسیٰ علیہ السلام دے سسر نے حضرت شعیب علیہ السلام اللہ دے نبی اکھاں دی بینائی چلی گئی کہ اللہ نے فرمایا شعیب انہاں کیوں رونا ہے تینوں جنت دی لوڑ کی دوزخ دا خوف ہے. عرض کی تھی اللہ جنت ہے ہی میری میں رب دا نبی ہاں میں کیڑا کو گناہ کیتا ہے معصوم عن الخطا ہاں تے جنت ہے ہی میری تے دوزخ دا منوں کیڑا ڈر میں کیڑا گناہ کیتا ہے. اللہ فرمایا پھر رونا کیوں ہے. عرض کی تھی اللہ جی سچی پوچھے تے میں تیری یاد وچ رونا ہو گئے. اللہ فرمایا پھر روئی جا تے رو کے کہنے لگے یار تے یاراں نے چپ کرا دے نے تے تو مینوں کہنا روئی جا. اللہ فرمائے شعیب جڑا میری یاد وچ روے نا او مینوں سونا بڑا لگدا ہے. او مینوں بڑا ہی سونا لگدا جڑا میری یاد وچ روے. رسول عربی نے اس واسطے فرمایا ابکو فإن تبکو فتباکو. حضور نے فرمایا رویا کر رونا نہ آوے تے رون والا منہ بنا لیا کر. رون والا منہ بنا لیا کر. نوجوانوں اللہ نو بڑے پیارا لگدا ہے نوجوان جڑا اللہ دی یاد وچ روے اپنے گناہاں دی توبہ کردا رہے. شیطان انسان دے دل وچ وسوسہ ڈالدا ہے کہ کل توبہ کیتی سی اج پھر گناہ ہو گیا ہن کیڑا منہ لے کے جانا ہے کہ کیوں توبہ کرنی چھڈ ہن نہ جاویں کیڑا منہ لے کے رب کول جانا ہے. اللہ فرماتا بندیا شیطان دے اکھے لے کے کدھر میرا در نہ چھوڑ دیویں. گناہ ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا. تیری گناہ دی عادت ہو گئی ہے ساڈی بھی معافی دی عادت ہو گئی. اللہ فرماندا تو آ جایا کر تو آ جایا کر. میرا بوا چھڑ کے جاویں گا تے کتے جاویں گا. کدے غور کیتا جے بچے نو ماں مارے نا تے بچہ روندا ہے مار بھی کھائی جاندا ہے تے ماں دی گودی چ وڑدا ہے. کیوں
انہیں پتا ہوندہ ماریا بھی ماں نہیں ہے تو چپ بھی ماں ہی کرانا ہے بندہ جدو گناہ کر کے مڑ رب دی بارگاہ چاہوندا تے اللہ فرشتے نو فرماندا ویکھو ویکھو انہوں پتا جے انہیں گناہ میں میرا کیتا تے معافی میں ہی دینی ہے اللہ فرماندا فرشتے گواہ ہو جو ایک گناہ کر کے مڑ میری بارگاہ چاہ گئے اللہ فرماندا ہن میں دے گناہ نہیں ویکھنے او جڑا اے واپس آ گیا نا اللہ فرماندا اینوں توبہ کہندے نے اینوں رجوع کہندے نے اینوں پلٹ آنا کہندے نے اینوں ہجرت کہندے نے تصوف دی زبان وچ بزرگ فرماندے نے ہجرت ایک علاقہ چھوڑ کے دوسرے علاقے چ جان دا نا نہیں ہجرت ایوے کہ گناہاں دی وادی چھوڑ کے نیکیاں دی وادی وچ آ جا انہوں توبہ تے انہوں ہجرت کیا جاتا ہے اللہ فرماتا ہے ہجرت کر آیا ہے اور ویکھو گناہ چھڑ کے رب دی بارگاہ چاہ گیا اللہ فرماتا ہے میں بڑا ہی سونا لگتا ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دور خلافت چنا ایک نوجوان بڑا حسین و جمیل تے 5 وقت دا نمازی مسجد نبی چ حضرت عمر فاروق دے پیچھے نماز با جماعت پڑھن واسطے آندے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سے نوجوان نال بڑا پیار کر دینے کہ 5 وقت دا نمازی ہے باقاعدہ نماز پڑھن واسطے مسجد چاندے چہرے تے اللہ نے حسن تے جمال تے نورانیت بڑی عطا کی تھی توجہ ہے سارے اج کہو گے صحیح کہ اسی صاحب کیڑے پیڑے پا لیا جے کو اچھے در تکلیف سناؤ پر نہیں انداز بیاں گرچہ بہت شوق نہیں میرا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات اللہ کرے اس محفل توسل اور تصدق نال آج کوئی ایک نوجوانی صدر جائے توبہ کر لے اپنے مالک دن اللہ لگا لے یقین کرو او جڑے دنیا تو ٹر کے انہاں دا بھی بھلا ہو جائے تے ساڈا محفل کران والے دا تے اون والے دا بھی سارے دا بھلا ہو جائے شاہ جی قبلہ نوجوان 5 وقت دی نماز پڑھنے واسطے آندے اج نوجوان میرے کو لا کے علماء کو سادات کو لا کے کہنے حضرت صاحب کوئی وظیفہ دیو کو طویل دیو میں نمازی ہو جاؤں سارے نوجوانہ دا دل کردہ میں نمازی ہو جاؤں میرا دل کردہ میں نماز پڑھی نہیں جاندی آؤ میں تو کلیہ لے جاؤں نمازی بناندہ آسان جڑا میرا نہیں کلیہ یہ بابیاں دسے وڈے بزرگاں نے دسے یہ آپ کو سبحان اللہ تے دس دوں اجی دا دل کردہ نا میں نمازی ہو جاؤں وہ انج کرے کہ ہر وقت با وضو ریا کرے جو ہی واش روم جاؤ وضو کر کے بارو 2 منٹ لگ جدو تو با وضو تے پاک ہو جانا نا شیطان تیرے قریب نہیں آ سکتا تو غور کر کے دیکھو اکثر بندے نماز اس تو نہیں پڑھ دے کہ وضو کرنا پڑنا تے جدو پہلے ہی وضو ہوئے تھیار پہلے ہی تیار ہوتے جنگ جدو مرضی ہو جائے تے جدو تو با وضو ہونا ہے تے اذان دی آواز ہونی ہے پھر تیرے ضمیر نے تینوں ملامت کر کے کہنا ہو جھلیا وضو بھی ہے ویلا بھی ہے بلاوا بھی آ گیا ہے چل چلیے با وضو ریا کرو گناہوں تو بچنا چاہتے ہو تے با وضو ریا کرو کوشش کریا کرو جتنا وقت زیادہ تو زیادہ 24 گھنٹے کے با وضو گزرتے میرے آقا علیہ السلام بھی حدیث پاک دا مفہوم ہے فرمایا جڑا عشاء کی نماز پڑھ کے با وضو لیٹ گئے تے سو جائے حضور نے فرمایا رات نو کروٹ بدل دیا دی اکھ کھلے اس ویلے چڑی دعا کرے گا رب قبول فرمائے کڈا سونا جا کھلیا اپنی نیندہ نو پاکیزہ کرو لوگ کہنے جگراتا پاکیزہ کرو میں کہنا نہیں اپنی نیندہ نو پاکیزہ کرو یہ تصوف دا مطلب عظیم نقطہ سمجھا چلیا اپنی نیندہ نو پاک کرو اپنی تنہائیاں نو پاک کرو یاد رکھو اے جڑے نمازی بننا چاہتے ہو اللہ سارے نو سانو 5 وقتہ نماز با جماعت دی توفیق دے جڑے نمازی بننا چاہتے ہو جسم اکثر دماغ دا غلام ہوندہ ہے دماغ جو کہندہ نا جسم ہوئی کردہ ہے تو اسی الارم لگا کے سو جاندے ہو کہ میں پھر سب فجر میں لوٹ گئے وہ الارم بجدہ ہے نا تے دماغ پتہ کی کہندہ ہے 5 منٹ بعد پھر اٹھ جاؤں کہ خیر ذرا بند کرتے ہیں بند کری دے 5 منٹ بعد پھر الارم بجدہ ہے دماغ کہندہ چل تھوڑا جو اور سو لے جے وہ پھر الارم بند کر کے سو جاندہ 5 منٹ بعد وہ پھر جدو الارم بجدہ ہے پھر دماغ کہندہ جو سو جاؤ یہ دا مطلب ہے تو دماغ دا غلام جس دن دماغ تیرا غلام بن گیا
اس دن تیرے سارے کم ٹھیک ہو جانے. دماغ آکے سو جا, انہوں آخ میں کوئی تیرا غلام ہوں, میں تیری نہیں منی, تو میری منو, اٹھ نماز پڑھ. او تینوں آکھے آج کام تے نہیں جانا, چھٹی کر. انہوں آخ نا نا میں کو تیرا غلام ہوں, میں تیری کیوں مانا, تو میری مانا جی کام تے جانا ہے, چھٹی تینوں پھر کسے دن دے مانگے. جس دن تو اپنے دماغ نو اپنا غلام اپنے نفس نو بنا لیا, پھر تیرے سارے کام ٹھیک ہو جاؤں. میری ملت نوجوانوں اور نوجوان حضرت عمر فاروق پیچھے نماز پڑھن واسطے آندے 5 وقت نماز پڑھ دے. حضرت عمر فاروق کو بڑا پیار کر دے کہ 5 وقت نماز بھی. مدینہ دی گلی چو جدو گزر دے نا تے اچانک رستے چک عورت دا مکان ہے. اس عورت دی نگاہ دے چہرے تے پئی تے حسین بڑا سی, حسن بڑا اللہ نے دیتا. اس عورت نے دل دے دیتا. عورت دا ہون دل کر لے کہ جس طریقے میں اس نوجوان اپنے گھر تک بلاواں, پر وہ ایسا پاکیزہ نوجوان ہے, نگاہاں جھکا کے گزر جاندا ہے, نگاہ جھکا کے گزر جاندا ہے. رب نے اسلام دے اندر, اسلام نے قانون دے اندر صرف یہ نہیں آکھے کہ عورت نو کہ تو پردہ کر, نہیں نہیں, اللہ نے نوجوان مرد نو بھی آکھے کہ تو بھی نگاہاں نہیں رکھ. جب عورت چہرے تے پردہ رکھے تے مرد نگاہاں نیویاں رکھے, میں نو سچی دس معاشرہ ٹھیک ہوندہ کہ نہیں. جب عورت چہرے تے پردہ کر لے تے مرد نگاہ نہیں کر لے, سارا معاشرہ آپ ہی ٹھیک ہو گیا. گناہ دے دروازے ہی بات ہو گئے, شیطان ذلیل تے رسوا ہو گیا. اور نوجوان نگاہ جھکا کے گزر جاندہ ہے. اس عورت نے ایک دن اپنی نوکرانی نو آکھیا کہ کسی طریقے نو گھر دے اندر لگیا. او دی نوکرانی بار کھڑی ہو گئی تے او نوجوان 5 وقت دا نمازی سی, نماز پڑھن آیا نا تے او دی نوکرانی کہہ لگی نوجوانوں کہ جلدی جلدی ساڑھے گھر آویں, مرد کوئی نہیں تے او ساڑھے گھر ایک چور آگے. لاڑا صاحب وہ نوجوان اندر گیا نا تے او نوکرانی بار آگئی تے او بی بی نے اندر کنڈی لگا لے. کنڈی لگائی تے نوجوان سمجھ گیا کہ انہاں دو بیویاں میرے خلاف سازش کی تھی. ان کیدکن عظیم, عورت مکر بڑا عظیم ہوندا ہے, قرآن کہہ رہے ہیں. عورت نے جب کنڈی لگائی نا تے نوجوان گھبرا گیا. عورت قریب آئی نا, وہ بڑا پاکیزہ فطرت نوجوان سی, رب نہ لو لگا کے بیٹھا سی, انہیں چیخ ماری تے بے ہوش ہو گیا. وہ عورت گھبرا گئی, انہیں جلدی جلدی کنڈی کھول کے اپنے نوکرانی نو آنکھیں نو اٹھا تے نو گلی چ سٹ دیئے. انہیں دوہاں بیبیاں اٹھا کے اس نوجوان نو گلی چ سٹیا تے تالا لگا لیا, کنڈی لگا لیا. رات گزرتی جا رہی تو دے باپ نو خیال آیا پتر نماز پڑھن گیا سی, آیا نہیں. او دا وڈیرا جا باپ نو گلیاں چ ڈھونڈدا جدو اس گلی وچ آیا تے ویکھیا پتر گلی چ بے ہوش ہو. باپ نے کچھ لوگوں نے بلایا, پتر نو اٹھا کے گھر لے گیا تے ادھی رات تک باپ روندا رہیا, پتر اٹھ کی وجہ کیوں بے ہوش ہو گیا. جوان پتر سی, باپ دے سرانے بیٹھ کے روئی جاوے. نوجوانوں ادھی رات ویلے جڑے ویلے نوجوان دی اگ کھل گئی, اتے باپ نے پوچھا پتر کیوں بے ہوش ہویا, نے ساری داستان سنائی. نوجوانوں جڑے ویلے داستان سناندا او نوجوان اس جگہ آیا کہ بی بی میرے قریب آئی. دوبارہ نوجوان چیخ ہماری زمین تے گیا, اس نوجوان دی روح برباد کر گئی. نوجوانوں دے باپ نے تھوڑی دیر رہیا, مدینہ طیبہ دے چند لوگ بلائے, اپنے پتر دا جنازہ پڑھیا, دی قبر بنا دیتی. ایک دن گزریا, 2 دن گزرے, 3 دن گزر گئے. حضرت عمر فاروق نے ویکھیا نوجوان نماز پڑھن نہیں آ رہا. لوگوں نے پوچھا, لوگوں نوجوان کتھے وے؟ عرض کی دل دا جپالا جو 3 دیہڑے گزرے فوت ہو گیا ہے. پوچھیا کیوں نہیں بلایا؟ عرض کی دل جپالا دی رات ویلے جنازہ سی, تانوں اس واسطے نہیں بلایا. آپ نے فرمایا مینوں دے گھر لے جاؤ. اس نوجوان دے گھر آئے, اتے وڈیرے باپ دے نہ تعزیت کیتی, افسوس کیتا, ساری گل سنی. نہ دے رو کے فرمان لگے مینوں دی قبر تے لے جاؤ. حضرت عمر فاروق دی قبر تے آئے, نہ دے رو دے نہ لے قرآن دی ایک آیت پڑھی. فرماندے نے ولی من خاف مقام ربہ جنتان. اللہ فرماتا پڑھیا نماز پڑھ ایک جنت دیواں گا, روزہ رکھ ایک جنت دیواں گا, زکات دے ایک جنت دیواں گا, عمل صالح کر ایک جنت دیواں گا. ولی من خاف
مقام ربه جنتان اللہ فرماتا ہے میرے کلوں ڈر جا میں دو جنتاں دیواں گا عمر فاروق نے جدوں ایک قرآن دی آیت پڑھی اس نوجوان دی قبر جو آواز آئی عمر فاروق میرے رب نے وعدہ پورا کیتا ہے انہیں مینوں دو ہی جنتاں دتیاں نے مینوں دو ہی جنتاں دتیاں اللہ نے میں دو جنتوں نے دیا ان اللہ لا یخلف المیعاد اللہ اپنے وعدے دے خلاف نہیں کرتا وہ دی قبر چو آواز ہے رہا میں دو ہی جنتوں دیتی ہیں کیونکہ وہ ڈر گیا نا وہ ڈر گیا نا تے جڑا ڈر جائے انہوں دو جنتوں نمازی نو ایک حاجی نو ایک سخی نو ایک متقی نو ایک پر جڑا ڈر جائے انہوں دو روزے آ رہے نا رکھنے نے نا اگے تے گرمیاں چاہتے سن ہوندے آگے سردیاں چاہتے اگے کسی نے پوچھی تھا سی روزہ رکھنا ہی تھی انہیں پتہ کی کہنا گرمی بڑی ہے کوئی نصیبہ والے رکھے گا وہ دا مطلب ہوندہ سی کوئی نصیبہ والے رکھے گا پر سچی گل ہے رکھے گا نصیبہ والے رکھے گا نصیبہ والے جدو 3-4 بج دے نا روزے دی حالت وچ پچھلا ٹائم ہوندے مغرب تو تھوڑی دیر پہلے اس ویلے جدو زبان سک جاندی ہے تے ہوندا تے سر کی جم جائے اس ویلے جدو انسان دے پیٹ وچ بھوک نہ تے ایک گرمی پیدا ہوندی ہے 6 سال دے بچے بھی روزہ رکھیا ہوندا ہے تے 90 سال دے باپے بھی روزہ رکھیا ہوندا ہے تواڈے پنڈ دے کتے 6 سال دے بچے نو تسی اس ویلے کمرے چ لے جاؤ تے اودے سامنے ٹھنڈا شربت رکھو تے کھانا لذیذ بنا کے سامنے رکھ کے آکو بچے تینوں بھوک بھی لگی تے پیاس بھی لگی کھانا کھا لے پانی پی لے ایک گھوٹی پی لے تے بچہ پتہ کی کہے گا یہ میرا روزہ ہے 90 سال دے بابے نو بھی آکھو گے تے وہ بھی آکھے گا میرا روزہ انہوں آکھو چل کنڈی لگائی کوئی نہیں ویکھدا کھا لے تھوڑا پی لے وہ کہے گا نہیں جی میرا روزہ ہے کوئی نہیں ویکھدا اللہ تے پہ ویکھدا جڑا عقیدہ ہی نا اللہ پہ ویکھدا ہی روزے دا مقصد لعلکم تتقون انہوں کہندے نہیں متقی کہ بندے نو روزہ کیوں نہیں بندہ توڑدا بھوک بھی لگی کھانا بھی موجود ہے پیاس بھی لگی شربت بھی موجود ہے نہ کھاندا ہے نہ پیندا ہے سامنے رکھ کے ویکھدا رہندا ہے کدوں اذان دی آواز آوے تے کدوں کھاوا سامنے پیا ہے ہاتھ نہیں لگا رہا کیوں اللہ پہ ویکھدا ہے اللہ فرماندا ایک مہینہ عقیدہ پختہ کر لے اللہ پہ ویکھدا ہے 11 مہینے سبق یاد رہے کہ گناہ کر دے تینوں خیال آئے کوئی نہیں ویکھدا اللہ پہ ویکھدا آئی خوف آئی ڈر آئی تقوی آئی متقی ان المتقین فی جنات و نہر میری ملت نوجوانوں رب نے جنت بنائی ہی متقین واسطے ہوئے یاد رکھو مڑ یاد رکھو اے میری ملت نوجوانوں اپنی تنہائیاں نو پاک کرو اللہ کو ڈر جاؤ اللہ دا خوف تے تقوی اختیار کر جاؤ میں اج اس نوجوان جڑا حافظ صاحب لڑا صاحب وصال کر کے دنیا تو انتقال کیتا دیگر جڑے نہ دے مرحومین انہاں دے اشارے ثواب دے واسطے بھی یہ گلاں تانوں سمجھا رہے ہیں نوجوانوں جدو اللہ نے آدم علیہ السلام نو بنا کے تے فرشتہ نو فرمایا اس جدو جی آدم سجدہ کرو آدم نو تے تو انہوں پتہ نا سارے سجدے چگر کے تے شیطان اکڑ گیا اللہ فرماندہ سجدہ نہیں کرتا کہنے لگا میں نہیں کرنا انا خیر منہ خلقتنی من نار و خلقتہ من طین کہنے لگا میں ادنا لو چنگا میں اگدا بنیا یہ مٹی دا میرے سامنے بنائی تے میں نو سجدہ کیوں کرا میں نہیں کرنا کہنے لگا میں ادنا لو چنگا میں انا خیر میں ادنا لو چنگا جڑی میں نا میں انہیں شیطان بنایا کہندے میں
اے جڑے کہندے نا میں انج کیتا میں اونج کیتا میں اے کر دینا میں تے کسے نوں بولن نہیں دیندا ہائے آ جڑی تیری میں نا بابا فرید الدین گنج شکر فرماندے نے میں اپنی نوں مار کے تے دوویں ہتھیں کٹ پھر بھرے خزانے رب دے فریدا دوویں ہتھیں لٹ پر شرط ہے میں اپنی نوں مار میں نو مار دے میں مر گئی تے اے بندے پتہ کہندے نے انگلی تے زخم آ جائے انگلی لت جے نہ اتر جائے تے بندے کہندے نے انگلی اتر گئی شکر ہے میں بچ گیا ناخن اتر گیا شکر ہے بازو اتر گیا شکر ہے پیر اتر گیا میں بچ گیا یہ مطلب ہے نہ انگلی میں نہ ناخن میں نہ بازو میں نہ لت میں کوئی ہو رہے جس دن او مر گئی نا وہ جنہوں بچا کے رکھے جس دن او مر گئی نا اس دن یقین کر تو اللہ دا قرب پا جائے کہ جس دن او میں مر گئی میری ملت نوجوان تائیوں تے بابا فرید نے فرمایا میں اپنی نو مار کے تے تمہیں ہتھی کٹ پھر بھرے خزانے رب دے فریدہ تمہیں ہتھی لوٹ صحیح سردار نے آکھا سی کوئی کھول رہ کے جادوگرے آکھے کوئی یاد ارو درجے لے جاندہ او دور اندہ ایک سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندہ ککھ نہ روے تے ککھ رہندہ ہے جدو ککھ نہ روے ادو ککھ رہندہ ہے میری ملت نوجوانوں شیطان کہنے لگا میں اتنا چنگا میں کیوں سجدہ کرا اللہ فرمایا فخرج منہا فإنک رجیم وإن علیک اللعنۃ الی یوم الدین فرمایا نکل جا لعنتیہ میری بارگاہ جو مردود ہو گئے وہ نکلیا تے مڑ مڑ ویکھے اللہ فرمایا میرے آدم والے نے غصے نال کیوں ویکھنا ذرا واپس آنا واپس آیا تے کہنے لگا میں ہزارہ سال عبادت کی تھی یہ آدم دی وجہ تو ضائع ہو گئی میں دیکھو بدلہ لینا ہے میں قیامت تک دی اولاد کو بدلہ لینا ہے اللہ فرمایا کیویں بدلہ لوے گا کہنے لگا قال فبعزتک لأغوینہم اجمعین کہنے لگا لأقعدن لہم صراطک المستقیم کہنے لگا وہ جڑا رستہ تیرے والا ہوگا نا میں اس راہ تے بہ جانا ہے میں اس راہ تے بہ جانا ہے میں تیرے بندے نو تیرے وال نہیں ہوندے نا لأغوینہم کہنے لگا میں اغوا کر کے لے جانے نے میں ساری زندگی تیرے بندے نو تیری بارگاہ نہیں جھکن دینا جدو قیامت نو تو انہاں نو دوزخ چ سٹے گا نا پھر میرا بدلہ پورا ہو جائے گا جدو تو آدم دے پتراں نو آپ دوزخ چ سٹے گا ربا میرے بدلے پورے ہو جانے اللہ فرمایا لاتی کے ٹھہر جا تو میری عزت دی قسم چکی ہے اللہ فرمایا منوں بھی اپنی عزت دی قسم ہے کہنے لگا یا اللہ تو کیوں عزت دی قسم چکنا ہے اللہ فرمایا لے پھر میرا بھی وعدہ رہا 70 80 90 سال دی زندگی میں دے گا ساری زندگی میرا بندہ تیرے آنکھیں لگے گا تو انہوں میری بارگاہ چ نہیں نہ ہوندے نا تو اودے کول گناہ کرا لینے نے نا اللہ فرماتا لے پھر مینوں اپنی عزت دی قسم ہے جدو ساری زندگی تیرے آنکھیں لگ کے بندہ گناہ کرے گا پر جدو آخری ویلا آیا تے اودی اکھ وچ ایک اتھرو شرمندگی دا آ گیا نا تے مینوں اپنی عزت دی قسم ہے میں زندگی دے سارے گناہ معاف کر دے فرمایا جا میں بھی معاف کر دے مانگا میں نو معاف کر دے مانگا یہ دا مطلب ہے کہ تو تے دنیا تے بھی نہیں سایا جب رب نے تیری بخشش دے پروگرام بنا لے سن اے شیطان ٹریا تے کہنے لگا میں نو انجی بھیج دے لگا کچھ دے کے بھیج اللہ فرمایا جو منگے گا دے مانگا توجہ ہے اج میں تو لچھے دار تقریر نہیں سنا رہا ورنہ آؤندیاں میں نو بڑیاں نہیں ہزاراں تقریراں موضوعات الحمدللہ بھریاں پڑیاں پر میں دل کر دے وہ بھی سنا دینا لوگ کہتے ہیں جو بھی تھوڑی جی سنا دے وہ بھی میں سنا کے بھیجا میری ملت نوجوانوں اللہ نے فرمایا کی چاہنے کہنے لگا یا اللہ میں نو انی طاقت دے دے کہ میں بندے نو سامنے تو بھی گمراہ کراں پچھو بھی گمراہ کراں دائیں تو بھی گمراہ کراں بائیں تو بھی گمراہ کراں میرا جدروں دل کرے میں بندے نو گمراہ کراں اللہ فرمایا جا تینوں طاقت دیتی چاروں سیڈا تیریاں سامنے بھی پیچھے بھی سجے بھی کھبے بھی شیطان بڑا راضی راضی ٹوڑیا تے فرشتے رون لگ پے اللہ فرمایا کیوں رو دیو کہنے لگے یا اللہ بندہ تے پھنس گیا چاروں سائیڈاں تے تو شیطان نو دے دیتیاں تے یا اللہ بندہ کی میں بچے گا اللہ فرمایا 4 سائیڈوں لے گیا 2 بھول گیا یا اللہ کیڑی فرمایا ایک اوپر والی تے ایک نیچے والی فرشتے آنکھیں یا اللہ یہ دنال کی بنے گا فرمایا جو چوہاں سائیڈہ تو گھیر کے شیطان بندے کو گناہ کراوے گا نا تے میرا بندہ ہاتھ چوکے اوتے معافی مانگے گا پھر بھی معاف کر دے مانگا سر نیواں کر کے معافی مانگے گا پھر بھی معاف کر دے گا اللہ فرمایا 4 سیڈاں تیریاں تے 2 میریاں 4 سیڈاں تیریاں 2 میریاں عرب کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں رحمت دا
دریا الہی ہر دم وجدا تیرا کم بن جاندئی میرا ایک قطرہ بخشے مینوں کہ کم بن جاندئی میرا اے فضل تیرے دی آسے کریمہ اور امید نہ کوئی صدقہ اپنے پاک نبی دا اے بخش خطا جو ہوئی اے صدقہ اپنے پاک نبی دا بخش خطا جو ہوئی جدو زلیخا نے حضرت یوسف نو دل دیتا نا ہون میں توڑے والی تقریب بھی نال سنا جاؤں بھائی ہون تو میرے بال توجہ رکھ رہی ہے جدو زلیخا نے حضرت یوسف نو دل دیتا نا تے او ستویں کوٹھڑی چلا گئی 7 دروازے 7 کمرے 7 کوٹھڑیاں تے 7 تالے لگا لے تے یوسف نو لے کے 7ویں کوٹھڑی چ گئی نا تے قرآن نے رنگ پیش کیتا فرمایا وَغَلَّقَتِ الْأَبْوَابُ وَقَالَتْ حَيْتَ لَكَ دروازے 7 بند کر کے نا تے انہیں اپنا دوپٹہ اتار کے انج سٹیا اس سامنے ایک بت سی اس بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا حضرت یوسف فرمان لگی زلیخا اے بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہی کہہ لگی میرا رب ہے نا میں دی عبادت کرنی ہوں میں گناہ کرن لگی ہوں میں دے چہرے تے دوپٹہ دیتا ہے میرا رب میں گناہ کرتا ویکھے نا حضرت یوسف تڑپ کے فرمان لگے زلیخا تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا ہے انہیں ایدے اگے رنگ کیے آؤ جدو زلیخا حضرت یوسف دے قریب آئی نا اور رنگ سنیے قرآن نے جڑا رنگ پیش کیتا اللہ نے رسالت فرمایا بَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا الرَّعَى بُرْهَانَ رَبِّي پروردگار نے فرمایا زلیخا یوسف دے قریب آئی زلیخا نے یوسف دا ارادہ کر لے آؤ یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی لولا الرعا برحان ربی یہ یوسف اللہ دی دلیل نہ ویکھ لیندے او دلیل کی ہے جڑے ویلے زلیخا قریب آئی اللہ دے نبی نے بھی خبرا کے آسمان ول ویکھے آؤ آپ نے دیوار ول ویکھے آؤ دیوار وچ آپ نو آپ دے ابا جان حضرت یعقوب علیہ السلام نظری آئے انہوں نے اپنی انگلی اپنے دندان دے نیچے دبائی ہے نالے فرما دینے پترہ نبی ہے پتر بھی نبی ہے پترہ گناہ نہ کری بچ جا پترہ نبیاں دی فرشتی چونی کر جائے گا اپا جی نے فرمایا پترہ دوڑ جاؤ پترہ دوڑ جاؤ اللہ دے نبی یوسف تالے لگے دروازے والے دوڑ گئے تالے ٹوٹتے جا رہے ہیں دروازے کھلتے جا رہے ہیں فیصلہ باد چک چون والے ہوں پتہ چلیا پیچھے سائیں جوندے ہون بچانے آئی جاندے سائیں جوندے ہون سائیں جوندے ہون تے بچان آئی جاندے نے ہائے سائیں جوندے ہون تے بچان آئی جاندے نے او نقیب صاحب
دیگر دا ویلا تے ایک آجڑی بکریاں پیچارے تے ایک بکری انجڑ جو وچھڑ گئی تے جیڑی بکری انجڑوں وچھڑی او بگیاڑاں جو گئی او بکری انجڑ جو وچھڑی تے لڑا سا پیچھے نا بگیاڑ لگ گیا او بکری ڈردی ڈردی دور چلی گئی اچانک بکری نے ڈر کے اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دلدل سی بکری دلدل وچ پھنس گئی پیچھے بھیڑیے نے تے چھلانگ ماری تے او بھی دلدل وچ پھنس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو ایڈے گل دے پکے ہو میں نہیں آگیا تو تسی بھی نہیں بولے میں اپنے ہی آرے لگا رہا اے تے پھلا ہوئے دا انہیں میں نے جگا دیتا ہے کئی بیلی مافل تے آندے نے لنگر دے آسرے تھوڑا آسرہ گھروں بھی کر کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جوگا ہو جاندہ ہے تے جدی امی نے دس کے بھیجے ہے کہ تو پلے کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ جدہ کھائیے او دا گائیے جڑا کملی والے دے لنگر تے پال دا اچھا بولے سبحان اللہ شاہ جی قبلہ ہو نعرہ رسالہ نعرہ رسالہ بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ بکری والے بیکھے کہنے لگا ڈوبکے میں بھی مر چلے ہاں ڈوبکے تو بھی مر چلی ہیں میں رونا تو کیوں ہسنی ہے بکری کہنے لگی او سورج والے بیکھ بگیاڑ سورج والے بیکھے کہنے لگا سورج پہ ڈوب دے شامہ پیاں پہندیاں ادھے کے حسن والی گل کیڑی ہے بکری کہنے لگی وہ تھوڑی دیر دے بعد شامہ پہ جانیاں میرے آجڑی نے بکریاں چار کے کر جانا ہے انہیں باڑے چھ جا کے بکریاں جننیاں نے بچ میں نہیں ہونا میرے مالک نو میریاں فکرہ لگ جانیاں نے انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے انہیں میں نو کھڑ کے لے جانا ہے کہ میں حسنی آؤں تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں فیصلہ بات والے پتہ چل گیا پیچھے سائی جوندے اور بچانے آئی جاندے لے چلنا پیرے باہو دے دربار تے کواری پھر بھائی وہ تھوڑا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہیں چکنا مت کدرے کوئی شہید نہ ہو جائے میں اجے جا کے شیخ اوپر تقریر کرنی ہے سویرے جمعہ پڑھانا ہے مڑ 2 تقریرہ پھر آ کے میں لاہور تے گجراں والے کرنی ہیں رات پچھلی بھی میں 3 تقریراں کیتیاں کہ تہاڈی سبحان اللہ ہوندی ہے مینوں جڑی پھر دوبارہ جوان کر دیندی ہے تے میں پھر تقریر کرن دے قابل ہونا مینوں انی سبحان اللہ دے دیو میرا شیخ اوپر تک گزارا ہو جاؤ عارفاں دے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہووے جیڑا دھوبی باغن چھٹے میل اتھی کر دے وے چیٹا وچ ذرا میل نہ رکھے میرا مرشد ویسے مینوں وچ نگاہ دے رکھے جم جم جیوے میرا مرشد باہو جگ جگ جیوے میرا مرشد باہو دم دم جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو جگ جگ جیوے
میرا مرشد باہو اے دم دم جیوے میرا مرشد باہو جیڑا لونو دے بچ بسے تاجدار سورہ شریف حضرت علامہ مولانا مفتی عبداللطیف حاجی صاحب زندہ باد زندہ باد ہن جنوں میری گلاں دی سمجھ آئی اونچا بولے سبحان اللہ زلیخا قریب آئی تے حضرت یوسف نے انج ویکھیا تے او سامنے ابو جی نظر آ رہے ابو جی کنان وچ تے مصر دی 7ویں کوٹھی تے یوسف سبحان اللہ پر سائیں آ گئے بے مرشد نے میری گل دی سمجھ نہیں آنی او بولے جدا مرشد مولا علی ہے مرشد آگے سائیں آگے تے بچا کے اچھا اکھیا دوڑ جاؤ اچھا تسی پڑھے لکھے نوجوان فیصلہ آباد دے ہو میں نے 200 بندہ کمرے چ بند کر کے تالا لگا کے بندہ انہوں آکھے دوڑ جاؤ او کتے دوڑے بے تالا لگا دروازہ بند ہے پر جدو سائیاں آکھے نا دوڑ جاتے یوسف دروازے والی دوڑے پتہ بھی سی تالا لگا کیوں اب بچے نو کوئی ہوا چ اچھالے تے بچہ روندا ہے ماں اچھالے تے بچہ ہس رہے حالاں او بھی اچھال رہے ماں بھی اچھال رہی پر لوگاں واری بچہ روندا ماں واری ہسدا کیوں کیونکہ بچے نو ماں تے یقین ہوندا میری ماں مینوں ڈگر نہیں دینا او یوسف نو سائیاں تے ہو رہے کنہ کو مان سی سائیاں ڈگر نہیں دینا سائیاں کیا دوڑ تو دروازے والی دوڑ پہ تے سائیاں بھی مان نہیں ٹوٹن دیتے تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے جدو او 7ویں دروازے دی باری آئی نا تے یوسف نکلن لگے زلیخا اس طرح پچھو پکڑیا تے یوسف دی قمیض پھٹ گئی 7واں دروازہ کھلیا تے سامنے زلیخا دا شوہر کھڑا انہیں این کر کے ویکھیا کہ ایکو کمرے چ میری بیوی تے یوسف نے کرے انہیں شک دی نگاہ نال ویکھیا تے زلیخا نے یوسف والی اشارہ کر دیتا تے سارا الزام یوسف تے لا دیتا کہنے لگی اینے میرے تے حملہ کیتا ہے یوسف پریشان ہو گئے تے ویکھیا قریب ایک پگوڑا تے پگوڑے چ کوئی چھوٹا جا چند دن دا بچہ جھولا پہ جھولے زلیخا نے یوسف والی اشارہ کیتا یوسف نے بچے والی اشارہ کیتا فرمایا بچیا او بول او دس سچا کون ہے دس سچا کون ہے اور نکا جا بچہ چند دن دا بول پہ تھے انہیں آکھا جے قمیض پچھو پھٹی ہے پھر یوسف سچا ہے تو جے قمیض سامنے تو پھٹی ہے تو پھر زلیخا سچی ہے کیونکہ جے سامنے پھٹی ہے تو پھر زلیخا نے اپنے بچاؤں وچ قمیض پھاڑی ہے تو جے پچھو پھٹی ہے تو یہ مطلب ہے یوسف دوڑے تو زلیخا پچھو پھڑے ہے وہ دے شوہر نے ویکھیا تے قمیض پچھو پھٹی پر پھر بھی انہیں حضرت یوسف نو قید وچ جیل وچ بند کر دیتا 12 سال یوسف جیل وچ رہے 12 سال دے بعد جدو باہر نکلے تے رب نے مصر دا بادشاہ بنا دیتا جدو مصر دے بادشاہ بنے تے 7 سال قید پہ گیا لوگوں نو کھان نو لقمہ ہی نہ ملے یوسف نے 7 سالوں دا پہلے ہی پورے ملک دا انتظام کر کے رکھیا سی گودام بنا کے وچ پورے ملک دی گندم 7 سال جمع کر دے رہے اگلے 7 سال قید آ گیا پہلے سال لوگ آئے گندم دیو فرمایا پیسے دیو لوگاں نے سونا چاندی جمع کرا کے آکھیا پورے سال دی گندم آپ نے پورے ملک نو گندم دیتی اگلے سال پھر آئے گندم دیو فرمایا کوئی قیمت دیو انہاں آکھیا ساڑیاں زمینہ رکھ لو گندم دے دیو زمینہ رکھ لیاں گندم دے دی تیسرے سال پھر آئے گندم دیو فرمایا کوئی قیمت دیو انہاں آکھیا ہون تے گھر ہی بچے نے گھر بھی رکھ لو یوسف نے گھر بھی رکھ لے گندم دے دی چوتھے سال پھر آگے آکھیا گندم دیو فرمایا کوئی قیمت دیو انہاں آکھیا ہے ہی کچھ نہیں سونا بھی دے دیتا چاندی بھی دے دیتی زمینہ بھی دے دیتی گھر بھی دے دیتے ہن کی دئیے فرمایا جب تک کچھ نہ دیو گو میں تو نہیں دینا انہاں آکھیا نکے نکے بچے لے آئے کہہ لگے ساڑھے بچے نو غلام بنا لو گندم دے دیو یوسف نے انہاں دی اولادہ نو غلام بنا لیا تے گندم دے دیتی وہ گندم لے کے ٹورے اللہ فرمایا یوسف انہاں تینوں غلام بنا کے بیچیا سی یہ انہاں دی نسلاں تیری غلام نہ بنا دیواں مینوں یوسف دا رب کون آکھے گا رب بڑی غیرت والا ہے اور رب بڑی غیرت والا ہے جدو 7واں سال آیا نا 7واں سال ایک نوجوان آیا تے کہنے لگا نبی اللہ منو میرے حصے دی گندم دیو آپ نے فرمایا تیرے گھر کنے بندے انہیں اکھے 20 بندے آپ نے 20 بندے دی پورے سال دی گندم دیتی کہنے لگا انہیں نہ ساڑا گزارا نہیں ہونا کوئی بیلی بیجا گیا
ساری توجہ تیرے والے بسم اللہ جی حق چاہیا انہیں آکھا 20 بندے نے میرے گھر چ اپنے 20 بندے دی گندم دیتی انہیں آکھا انہیں نال تے گزارا نہیں ہور دیو فرمائے بھائی جنہیں تیرے بندے سن میں دے دیتی اس تو زیادہ نہیں دینی وہ نوجوان کہنے لگا نبی اللہ تسی میں نے میری مرضی تے نہیں دینی فرمایا نہیں اپنی مرضی تے دینی فرمایا جی کہنے لگا جڑی میں گل سنانی ہے تسا میں نے میری مرضی دی دینی ہے فرمایا گل سنا کہنے لگا یاد ہے جدو زلیخا تواڈے پیچھے دوڑی فرمایا یاد ہے جدو تالے ٹوٹے فرمایا یاد انہیں تواڈی قمیض پکڑی فرمایا یاد انہیں الزام تواڈے تے لا فرمایا یاد ہے اوتے چھوٹا جا پنگوڑا سی فرمایا یاد ہے اودے چ بچہ سی فرمایا یاد ہے تساں اشارہ کیتا تے بچے تواڈی گواہی دیتی فرمایا یاد ہے کہنے لگا او بچہ میں ہی ہاں ہائے ہائے او بچہ میں یہاں اللہ تے نبی یوسف تڑپ کے فرمایا خزانے دے بوئے کھول دیو اے جو مگدہ انہوں دیکھے بھیجو او جدو لے کے ٹرے اللہ فرمایا یوسف جڑا تیریاں گواہیاں دے وے تو او دی مرضی دا دینا ہے جڑا میریاں گواہیاں دے وے میں اپنی مرضی دا دینا جے تو کدے ڈھل جائیں او دے حکم دے مطابق جے تو کدے اتنا یاری لانے پھر جو منگے رب تینوں تیری مرضی دے دے گا اے جنہیں بیٹھے ہو ہر بندے دا دل کر دو نا میں جو منگا اوہی مل جائے میں جو کھواں اوہی ہو جائے ہر بندے دا دل کر دے میں جو کھواں اوہی ہو جائے ایک کلیہ اوکھا تے نہیں اے ولی اللہ جو مانگ دینے رب دے دینا پتہ کیوں انہوں نے کلیہ سمجھ آگا یہ کلیہ اوکھا نہیں سوکھا ہے میں تو انہوں دس جانا وہ کلیہ ہے وے اللہ فرماندہ ہے بندیا جو میں کہنا وہ تو کری جا پھر جو تو آکھیں گا وہ میں کری جاؤں گا من کان للہ کان اللہ لہو جڑا اللہ دا ہو جائے اللہ بھی ہو جاتا ہے اللہ فرماندہ جو میں کہنا وہ تو کری جا پھر جو تو آکھیں گا وہ میں کری جاؤں گا لے چلا میاں محمد بخش دے دربار ہوتے تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سی اور اچھا بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے سچے مرد اے سچے مرد صفائی والے جو کچھ کہنے زبانوں اے مولا پاک منندائیو اے پکی خبر اسانو اے مولا پاک منندائیو اے پکی خبر اسانو اللہ فرماتا نہ میں کمی وے خدا دے نہ میں چونکری وے خدا دے نہ میں کسرت محلات وے خدا دے نہ میں امیر تے قریب وے خدا دے نہ میں مقتدی تے امام وے خدا دے نہ میں آقا تے غلام وے خدا دے نہ میں کالا چٹا پگیا گورا وے خناواں عرض کی دیا اللہ کی وے خنائے فرمائے جے میں گورے وے خدا ابو اللہ برگا گورا کوئی نہیں اللہ نے رشاد فرمایا تبت یدا ابھی تب پروردگار نے فرمایا ابو لہب تیرے ہاتھ تو ٹوٹ جانا برباد ہو جائیں عرض کی دیا اللہ گورا ہی بڑا ہے فرمایا نو گورے رنگ تے مانے ننو یار دا رنگ سونا لگ دائے عرض کی دیا اللہ پھر سونا کون ہے فرمایا مکے دے ایک محلے جاتی مرے رنگ دا بھی گورا ہے زہاد دا بھی چودری ہے 8 کلو سونے دا مالک ہے سونا ہی نہیں لگ داؤں فرمایا مکے دے دوسرے محلے جاتی مرے رنگ دا بھی کالا ہے زہاد دا بھی غلام ہے ٹوٹی ہوئی جندی پاؤنا والا او دا لباس تار تارے حالت دل فگارے چہرے تے گردوں کا بارے آواز آئی کہ دن علی پیارے کیونکہ اے دانا